دشمن مرے تے دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا دی مر جانا ایڈی گرتے دن آیا محمد تے اوڑکنوں ڈب جانا کیا ورڈ کی میاں صاحب نے کہ اکدا وی دودھ تے مجدا وی دودھ تے رنگ دعا دا چٹا اے جسم جے کر چکھیے محمد بخشا اے ایک کوڑا ایک مٹھا کہ بے شرمی دے اے حلوے نالو تے ساگ سریوں دا چنگا اے بے اتبارے آیو سنگتی نالو اے بندہ حقلا چنگا اور شان شکریہ کو سبحان اللہ اے دن چڑھیا تے اے دیگر ہوئی اوڈے پنچھی گرانوں آئے او نیاں دے پھر محمد تے موت جنا لے جاوے اور میاں صاحب فرما دینے کہ دکھیے دے گل اے دکھیا جانے سکھیے نو کی خبرہ اے یار جنا دے موت نے مارے اور روندے ویکھ کے قبرہ اور لے او یار لے او یار حوالے رب دے تے میلے چاٹ دینا دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر لاگے لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ